سو دوستو میں ایک او گانا تواڈی نظر کر رہا ہوں درباری پہلے گانے تو ایک پنجابی گبرو بیٹھتے ہسپتال دے وچ پیا او دا کام نہیں چلیا او نال دے پنجابی سجن نوں آواز ماردا بیٹھتے پیا کہندا ویرا ایک گلاس پانی دا دے جا اونے ہاتھ ہلا دتا کہندا کہندا آئی ہیو نو ٹائم وقت نہیں او بیٹھتے پئے نوں نہ کوئی چاچا نہ تایا نہ پین نہ ویر کوئی نہیں یاد ہوندا او پنجابی گبرو اپنی ماں یاد ہوندی ہے جڑی کدی آکھیا کردے سی میرے لال تو کتھے ہے تے روٹی کھا لی جا تے پانی پی لی جا تو سو کے دل نہیں اجے جاگنا ہی ہے کہ سو گیا تے ماں دی آتما جڑی بچے دے تڑپدی او واپس انڈیا آ جاندے کرائے جو کے پیسے اکٹھے کر کے ٹکٹ جو کے مڑ کے سارے نوجواناں نوں اکٹھے کر کے جنہاں دے دلاں وچ اے بھاونا ہوندی ہے کہ باہرلے ملک چلے جائیے گھر دی غریبی نوں دور کر دئیے انہاں نوں اکٹھے کر کے باہر دی سچویشن باہر دی ڈیفینیشن بارے کچھ کیوں دسو Oh,